اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وإذ، اور جس وقت، قالت الملائکۃ، فرشتیاں نے آکھیا، یا مریم، اے مریم، إن اللہ اصطفاک، بے شک اللہ تعالیٰ نے تینوں چن لیا، وطہرک، اور تینوں پاک کیتا، واصطفاک، اور تینوں برگزیدہ کر لیا، چن لیا، علی نساء العالمین، سارے جہان دیاں عورتاں تے۔ اللہ تعالیٰ نے بچپن توں ہی حضرت مریم نوں چن لیا اور حضرت زکریا دی سرپرستی عطا کیتی اور انہاں دے دل وچ اپنی یاد دی اور لگن پیدا کیتی، وچوں طرح طرح دے انہاں نوں پھل عطا کیتے اور انہاں نوں اللہ تعالیٰ نے فرشتیاں نال گلاں کرنے دا سعادت دتی۔ اور اسے طرح اوہ جوان ہوئیاں اللہ تعالیٰ دی رحمت الہی وچ۔ فیر اللہ تعالیٰ نے انہاں نوں ساریاں اس زمانے دیاں عورتاں وچوں چنیا کہ جلیل القدر حضرت عیسیٰ جیہا نبی، یعنی حضرت عیسیٰ دی ماں بنانے واسطے انہاں نوں منتخب کرایا، اس زمانے دیاں عورتاں دے ساریاں وچ چن لیا۔ یا مریم اقنتی، اے مریم، توں فرمانبردار ہو جا، لربک، اپنے رب دی، واسجدی، اور سجدہ کر، وارکعی، اور رکوع کر، مع الراکعین، رکوع کرنے والیاں نال۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں کہ ہن اللہ تعالیٰ نے تینوں اتنی فضیلت، اتنا مقام عطا کیتا ہے، تو ہن اس دے شکر وچ جیہڑا ہور زیادہ، حالانکہ اوہ پہلے ہی اللہ تعالیٰ دی عبادت جو ہر وقت رہندیاں، لیکن اللہ فرماندے نیں ہور زیادہ شکر ادا کر اور اللہ تعالیٰ دی فرمانبردار بندی بن جا۔ سانوں کوئی نعمت، فضیلت، مقام ملدا ہے، جتنا اچا مقام ہوندا ہے، اتنے ہی زیادہ شکر دی وی ضرورت ہوندی ہے۔ ذلک، ایہہ، من انباء الغیب، غیب دیاں خبراں وچوں خبراں، نوحیہ، اسیں جیہڑیاں تہانوں وحی کرنے آں، الیک، تہاڈی طرف۔ یعنی ایہہ خبراں اللہ تعالیٰ تہانوں غیب دیاں خبراں چوں تہاڈی طرف وحی کر کے تہانوں ایہہ دسدے نیں۔ وما کنت، اور تسیں نہیں ہیو، لدیہم، انہاں دے کول، اذ، جس وقت، یلقون، سٹدے پئے، اقلامہم، اپنے قلم، ایہم، کہ کون انہاں وچوں، یکفل، پرورش کرے، مریم، مریم دی۔ وما کنت، اور نہ ہیو تسیں، لدیہم، انہاں دے کول، اذ یختصمون، جس وقت اوہ جھگڑدے پئے۔ یعنی اللہ تعالیٰ فرماندے نیں، ساریاں گلاں تہانوں اللہ تعالیٰ اپنے غیب دے خزانیاں چ تہانوں خبراں دیندے نیں پئے، دسدے نیں پئے۔ نہ تے اس وقت تسیں کول ہو جس وقت اوہ قرعہ اندازی واسطے، حضرت مریم دی کفالت واسطے قرعہ اندازی کردے پئے وی کیہدے ناں دا قرعہ نکلدا ہے، اور آپس وچ جھگڑدے پئے کہ پرورش اسیں کراں گے، سرپرستی۔ تے اس وقت تسیں انہاں دے کول نہیں ہو، بلکہ رب دی ذات ایہہ ساریاں خبراں تہانوں دسدے نیں پئے۔ اور ایہدا ایہہ وی مطلب ہے، ایہہ وی دلیل ہے کہ تسیں اللہ تعالیٰ دے نبی ہو، کیونکہ کافر نہیں نہ مندے۔ اذ قالت الملائکۃ، اور جس وقت فرشتیاں نے آکھیا، یا مریم، اے مریم، ان اللہ، بے شک اللہ، یبشرک، تینوں خوشخبری دیندا ہے، بکلمۃ، اک کلمے دی، منہ، اس دی طرف، اسمہ المسیح عیسیٰ ابن مریم۔ اسمہ، اوہدا ناں، مسیح، مسیح، عیسیٰ ابن مریم، عیسیٰ ابن مریم، یعنی اوہدا ناں مسیح عیسیٰ ابن مریم ہووے گا۔ وجیہاً، باآبرو، فی الدنیا، دنیا وچ، والآخرۃ، اور آخرت وچ، من المقربین، مقرب بندیاں چوں، قربت والیاں وچوں، اللہ تعالیٰ دے جیہڑے نزدیک بندے ہوندے نیں، انہاں وچوں۔ ویسے تے کائنات دی ہر چیز ہی کلمہ کن، یعنی ہو جا، دی جلوہ گری ہے۔ یعنی اللہ تعالیٰ نے کن فرمایا، ارادہ فرمایا، کن ہو گیا۔ لیکن اللہ تعالیٰ اپنی حکمت کاملہ جیہڑیاں اشیاء نیں نا، انہاں نوں سبب، مسبب اور علت اور معلول دے رشتے چ پرو دتا ہے۔ یعنی اک جیہڑا دنیا دا نظام چلانے واسطے نا، کسے نہ کسے چیز دے ذریعے اور سبب بنا کے تے اک چیز نوں پیدا کیتا جاندا ہے۔ لیکن جس وقت حضرت عیسیٰ علیہ السلام دی ولادت سبب توں آ رہی ہے، یعنی سبب کی ہوندا ہے؟ والد۔ والد اتھے موجود نہیں، باپ دا نہ موجود ہونا، اس وجہ نال اک کلمہ کن دی جلوہ گری واضح اور نمایاں۔ یعنی اللہ تعالیٰ جیہڑا صرف کلمہ کن ہے نا، اوہ فرماندے نیں اور اوہ کم ہو جاندا ہے۔ تے ایہہ واضح طور تے، نمایاں طور تے اوہ نشانی اللہ تعالیٰ نے اپنی قدرت دی دسی ہے۔ اس وجہ نال حضرت عیسیٰ علیہ السلام نوں کلمۃ منہ، یعنی اس دا کلمہ فرمایا ہے۔ حضرت عیسیٰ ممتاز اور نمایاں کرنے واسطے، یعنی انہاں دے درجے نوں دسنے واسطے، انہاں دا لقب وی اللہ تعالیٰ نے خود بیان کیتا کہ انہاں دا مسیح لقب ہے، ناں عیسیٰ ہے، اور انہاں دی کنیت جیہڑی ہے اوہ ابن مریم ذکر فرمائی ہے، تاکہ انہاں دے تمام اوصاف اور خصوصی امتیازات ہن نا، جیہڑے اللہ تعالیٰ نے انہاں نوں دتے ہن، انہاں نالوں ممتاز ہو جان، وکھرے ہو جان، یعنی وکھرے لگن، انہاں دا مقام اور مرتبہ وکھرا محسوس ہووے۔ اس وقت حضرت مریم دے دل وچ ایہہ خدشہ پیدا ہونا سی، ممکن ہے، ظاہر ہے، ممکن ہے کہ انہاں دے دل وچ خدشہ پیدا ہونا، اک فطری جیہا عمل ہے وی بچہ اس انوکھی طرح پیدا ہووے گا، یعنی بغیر باپ توں، تے لوک تے طرح طرح دے الزام لان گے اوہدے تے، اس نوں عزت دی نگاہ نال نہیں دیکھن گے۔ تے اس دے متعلق پہلے ہی انہاں نوں تسلی اللہ تعالیٰ دی ذات دیندے نیں بھئی اس طرح نہیں ہونا، بلکہ دنیا وچ وی عزت والے ہون گے اور آخرت وچ وی عزت اور احترام والے ہون گے حضرت عیسیٰ علیہ السلام۔ ویکلم الناس فی المہد، اور اوہ کلام کرے گا مہد، پنگھوڑے وچ، گہوارے وچ، وکہلا، پختہ عمر والا، من الصالحین، نیکوکاراں وچ ہون گے۔ یعنی اوہ پنگھوڑے چ اس طرح دا کلام کرن گے جیہڑا بے معنی نہیں ہون لگا، بلکہ وچ نبوت دا وقار ہووے گا، رسالت دی سنجیدگی پائی جائے گی۔ اس معصومیت دے زمانے وچ وی اوہ اللہ تعالیٰ دی توحید اور اپنی رسالت دا ایسا زبردست اعلان کرن گے نا کہ کسے دی وی انکار دی مجال نہیں رہن لگی۔ قالت، حضرت مریم بولیاں، رب، اے میرے رب، انیٰ یکون لی، کس طرح ہووے گا میرے ہاں، ولد، بیٹا، ولم یمسسنی، اور نہیں چھویا مینوں کسے بشر نوں، کسے مرد نے، یعنی میرے نوں کسے مرد نے چھویا ہی نہیں، تو فیر اوہ میرا بچہ کس طرح ہو سکدا ہے؟ کیونکہ ولد جیہڑا ہوندا ہے، اک سبب اور ذریعہ ہوندا ہے۔ قال، فرشتیاں نے آکھیا، حضرت جبرائیل نے آکھیا، کذالک اللہ، اسی طرح اللہ، یخلق، پیدا کردا ہے، ما یشاء، جو چاہندا ہے۔ یعنی اللہ تعالیٰ دی ذات جو چاہندی ہے، اللہ تعالیٰ جس طرح چاہندی ہے پیدا کردی ہے، اسی انج ہی کردی ہے جس ویلے اوہ ارادہ فرماندی ہے۔ اذا، جس وقت، قضیٰ، اوہ ارادہ کردا ہے، امرا، کسے کم دا، فانما، تے پس صرف، یقول، اوہ آکھدے، لہ، اس نوں، کن، ہو جا، فیکون، ہو جاندا ہے، سو ہو جاندا ہے۔ یعنی اللہ تعالیٰ کسے وی چیز دا، جس وقت کسے وی گل دا ارادہ فرما لیندے کم دا، میرا رب صرف ایہہ ہی آکھدا ہے کہ اس کم نوں کہ ہو جا، تاں ہو جاندا ہے۔ بچے دی بشارت دتی تاں اوہ کواریاں ایاں حیران ہو کے پچھن لگ پئیاں، میرے رب، بھئی کس طرح میرے بچہ ہوئے گا؟ مینوں تاں کسے انسان نے اج تک چھویا ہی نہیں۔ ایہہ ثابت ہوندا ہے کہ حضرت عیسیٰ دی ولادت بغیر باپ توں ہوئی۔ یعنی اللہ تعالیٰ جو چاہندا ہے پیدا فرماندا، صرف کن کہہ آکھدا اور فوراً اوہ کم ہو جاندا ہے۔ کیونکہ یہودی طرح طرح دے الزام لاندے رہے نیں حضرت عیسیٰ تے، تے اللہ تعالیٰ نے انہاں سارے الزاماں دا رد کر دتا۔ ویعلمہم الکتاب، اور اوہ سکھائے گا کتاب، والحکمۃ، اور حکمت یعنی دانائی دیاں گلاں، والتوراۃ، اور تورات، والانجیل، اور انجیل۔ یعنی اللہ تعالیٰ حضرت عیسیٰ نوں کتاب و حکمت، تورات اور انجیل سکھان گے۔ ورسولا، اور اک رسول، الی بنی اسرائیل، بنی اسرائیل دی طرف، یعنی اللہ تعالیٰ انہاں نوں بنی اسرائیل دی طرف رسول بنا کے بھیجیا۔ انی، کہ میں آیا، جئتکم، تہاڈی طرف، یعنی اوہ حضرت عیسیٰ دا ہن کلام شروع ہوندا کہ اوہ آکھن گے کہ میں تہاڈی طرف آیا، آیۃ، اک نشانی نال، من ربکم، اپنے رب دی، انی، کہ میں، اخلق، بنانا، لکم، تہاڈے واسطے، من الطین، گارے توں، مٹی توں، کہیئۃ الطیر، مانند شکل پرندے دے، یعنی پرندیاں دیاں شکلاں بنا کے مٹی دی۔ انفخ، اور فیر اوہدے چ پھوک مارنا، فیہ، ایہدے وچ، فیکون، تے اوہ ہو جاندا ہے، طیرا، پرندہ، باذن اللہ، اللہ دے حکم نال۔ یعنی جیہڑے معجزات اللہ تعالیٰ نے عیسیٰ علیہ السلام نوں دے کے بھیجے، انہاں دا ذکر ہوندا پیا کہ عیسیٰ جان گے اپنی قوم دی طرف، بنی اسرائیل دی طرف، اور انہاں نوں دسیا کہ میں تہاڈی رب دی طرفوں اک نشانی لے کے آیا۔ جیہڑے معجزات اللہ تعالیٰ انہاں نوں دتے نیں، اوہ فیر بیان کرن گے۔ سب توں پہلے ایہہ معجزہ مٹی دے جیہڑا جانور بنا کے تے انہاں چ پھوک ماردے، پرندے، خاص طور تے پرندے بنا کے تے انہاں چ پھوک ماردے تے اوہ زندہ ہو جاندے۔ وابرئ الاکمہ، میں اچھا کر دینا آں مادرزاد اندھیاں نوں، والابرص، اور کوڑھی، واحیی الموتی، اور میں زندہ کرنا آں مردیاں نوں، باذن اللہ، اللہ تعالیٰ دے حکم نال۔ وانبئکم، اور میں تہانوں دسنا آں، بما، جو، تاکلون، تسی کھاندے ہو، تدخرون، جو تسی ذخیرہ کردے ہو، فی بیوتکم، اپنے گھراں وچ۔ ان، بے شک، فی، اس وچ، ذلک، لآیۃ، اک نشانی ہے، لکم، تہاڈے واسطے، ان کنتم، اگر تسی ہو، مؤمنین، ایمان والے۔ بے شک انہاں ساریاں چیزاں تہاڈے واسطے اک نشانی ہے، اگر تسی واقعی مومن ہو، ایمان لے آونے والے ہو، تے انہاں وچ نشانی ہے۔ بنی اسرائیل دی طرف نبی بنا کے بھیجا، فیر انہاں نے جا کے انہاں نوں دسیا کہ میں نبی ہاں، فیر اپنے سارے معجزات دسے، جیہدے پرندے بنا کے انہاں چ پھوک ماردے نیں تے اوہ زندہ ہو جاندے نیں۔ مادرزاد اندھے جیہڑے نیں، انہاں دے ہتھ پیر دے تے اوہ ٹھیک ہو جاندے، انہاں نوں نظر آونا شروع ہو جاندا۔ کوڑھی جیہڑا نوں وی ٹھیک کر دیندے، مردیاں نوں وی زندہ کردے، کیونکہ ایہہ سارے معجزات اس طرح دے نیں کہ جیہڑے عقل توں باہر ہن۔ تے اس وجہ نال ایہہ اندیشہ آیا، بہت زیادہ قوی اندیشہ آیا کہ بندے جیہڑا نا انہاں نوں خدا نہ منن لگ پین۔ اس وجہ نال نال ہی فرمایا کہ اللہ تعالیٰ دے حکم نال ایہہ سارے کم میں کرنا ہے، لیکن اللہ تعالیٰ دے حکم نال، اللہ دی دتی طاقت نال، خود میں کجھ نہیں کر سکدا۔ اسے طرح پنجویں جیہڑی قسم ہے نا، اوہ غیب دیاں خبراں دینیاں۔ تے ویسے ہی نبی تے ویسے ہی غیب دیاں خبراں دیندے نیں۔ ایہدے وچ ایہہ ہے کہ جو کجھ وی اوہ کھاندے پیندے یا ذخیرہ کردے، اوہ وی دس دیندے حضرت عیسیٰ علیہ السلام انہاں نوں۔ ومصدقا لما، اور میں تصدیق کرنے والا ہاں، بین یدی، اپنے توں پہلی، من التوراۃ، تورات، ولأحل، تاکہ حلال کراں، لکم، تہاڈے واسطے، بعض الذی، اوہ چیزاں، بعض چیزاں، حرم، جیہڑیاں حرام کیتیاں گئیاں نیں، علیکم، تہاڈے تے۔ وجئتکم، اور میں تہاڈے کول آیا، بآیۃ، اک نشانی لے کے، من ربکم، اپنے رب دی طرفوں، اک نشانی دے طور تے۔ فاتقوا اللہ، تو تسی ڈرو اللہ توں، وأطیعون، اور میری گل منو، میرا کہا منو۔ یعنی ایہدے وچ دسیا انہاں تورات دی وی تصدیق کرنا، اللہ تعالیٰ دی کتاب ہے، اللہ دا کلام ہے، حضرت موسیٰ اللہ دے نبی ہوئے۔ کجھ چیزاں جیہڑیاں سزا دے طور تے بنی اسرائیل تے حرام ہوئیاں، انہاں حلال کرایا۔ اور اللہ دی طرفوں اک نشانی لے کے آیا، یعنی نبوت لے کے آیا۔ ان اللہ، بے شک اللہ تعالیٰ، ربی، میرا رب ہے، وربکم، اور تہاڈا وی رب۔ فاعبدوہ، تو تسی اسے دی عبادت کرو۔ نال ہی دس دتا، کیونکہ بغیر باپ توں پیدا ہوئے تے بندے جیہڑا انہاں نوں خدا ہی نہ سمجھن لگ پین، تے اوہ میں جیہڑا نا، میرا وی رب اوہی ہے، اللہ ہے، اور تہاڈا وی رب اوہی اللہ ہے۔ تے اسے دی عبادت کرو، اوہ ہی اس لائق ہے۔ ہذا، ایہہ، صراط مستقیم، سدھا راستہ، ایہہ ہی سدھا راستہ ہے۔ ایہہ ہی سدھا راستہ ہے اور اوہی سب دا معبود ہے، اوہی عبادت دے لائق ہے، اوہی سب نوں پیدا کرنے والا ہے، سب نوں پالنے والا ہے۔ فلما، جس وقت، احس، میں معلوم کیتا، یعنی محسوس کیتا، عیسیٰ، عیسیٰ نے، منہم الکفر، کفر، یعنی انہاں دیکھیا، انہاں وچ ایہہ کفر دیکھیا، یعنی انکار دیکھیا۔ من انصاری الی اللہ، کون اللہ دی طرفوں میری مدد کرنے والے؟ باشعور لوکاں کولوں مدد طلب کیتی اور اسے طرح حضرت عیسیٰ نے وی طلب کیتی۔ جیہڑے حواری ہے نا، انہاں نے آکھیا، اسی تہاڈی مدد کراں گے، جس طرح کہ اگلے ہے۔ قال، آکھیا، الحواریون، حواریاں نے، نحن، اسی، انصار اللہ، آمنا، اسی ایمان لے آئے، باللہ، اللہ تے، واشہد، گواہ رہویو، بأنا، اسی، مسلمون، فرمانبردار ہاں۔ یعنی اسی ایمان لے آئے ہاں اور اسی تہاڈی مدد کراں گے اللہ دے دین وچ، اور تسی اس گل دی گواہی دینا، اللہ تے ایمان لیاونے توں بعد اوہدے فرمانبردار رہے ہاں۔ ربنا، اے ساڈے رب، آمنا، اسی ایمان لے آئے، بما انزلت، جو توں نازل کیتا، واتبعنا الرسول، اور اسی پیروی کیتی رسول دی، فاکتبنا، سو توں لکھ لے سانوں، مع الشاہدین، گواہی دینے والیاں وچوں۔ یعنی اللہ اگے عرض کردے نیں کہ یا اللہ، اسی تیرے دین تے ایمان لے آئے ہاں، تیرے نبی تے ایمان لے آئے ہاں، تے تینوں رب من لیا، تے ہن توں وی سانوں جیہڑا نا اوہ توحید دی گواہی دینے والیاں چوں لکھ لے۔ ومکروا، اور انہاں نے مکر کیتا، فریب کیتا، سازشاں کیتیاں۔ ومکر اللہ، اللہ تعالیٰ نے خفیہ تدبیر کیتی۔ واللہ، اور اللہ، خیر الماکرین، بہتر تدبیر کرنے والا ہے۔ یعنی انہاں نے حضرت عیسیٰ علیہ السلام نوں دے قتل کرنے دیاں جیہڑیاں سازشاں یہودیاں نے کیتیاں نا، اللہ تعالیٰ نے وی اس دے جواب وچ انہاں نوں ناکام بنانے واسطے اپنی تدبیر خفیہ کیتی، اور بے شک اللہ دی تدبیر ہی سب توں بہتر تدبیر ہوندی ہے۔ وما علینا الا البلاغ المبین۔ فقیروں کی سروت پہ لاکھوں سلام شمع۔